الحمد لله العلي السميع الكبير الأكبر نسلم ونصلي على النبي الجليل الأجدر نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له من الأسود والأحمر ونشهد أن من هو سيدنا وسند الغراء بأجمله بالهدى ودين الحق أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووصينا الإنسان بوالديه حسنا وإن جاهداك لتشرك بي ما ليس لك به علم فلا تطعهما إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه دربار الہی کے اندر دعا ہے کہ اللہ پاک لا ریب اور بے عیب کتاب قرآن مجید فرقان حمید جو کہ نسل انسانیت واسطے اللہ نے صرف اور صرف شیطان اور صحب قرآن محمد ذیشان دے رستے دی پہچان کرا کے
امت محمد رسول اللہ واسطے نجات دا ذریعہ بنا کے بھیجے. آسمان دے تلے زمین دے اتے لکھیون والیاں تحریر ہون والیاں بے شمار کتاباں، ہر کتاب دا اپنا مقام ہے، اپنی شان ہے. مگر اللہ فرماندا ہے ساری کتاباں دا امام بنایا ہے تو میں قرآن نو بنایا ہے. جس طرح سارے نبیوں دا امام محمد رسول اللہ، سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم ہیں، اسی طرح اللہ نے تمام کتاباں وچوں مرتبہ تے منزلت تے مقام تے درجہ تے فضیلت نال مزین فرمایا ہے. تو قرآن کلام اللہ نے فرمایا ہے. ہر کتاب وچ وعدہ گھٹ ہے، ہر کتاب دے اندر رولے بھنڈیاں جھگڑے فساد موجود ہے. ساریاں لڑائیاں تے جھگڑے تے فساد ختم کرنے والی کتاب ہے. تحقیق اللہ قرآن ہے. کیوں؟ یہ میرے محمد رسول اللہ دا فرمان ہے. اس نو سب تو پہلے پڑھ کے سناون والا محمد جوان ہے. اللہ فرماندا ہے ساری کائنات دی زبان نو ٹھکرانا پوے تو ٹھکرا دیں، سارے جہان نو چھڈنا پوے تو چھڈ دینے، سارے بول اپنی کمر دے پیچھے سٹنے پون تو سٹ دینے. مگر اے انسان جتھے آ جائے نمبر زبان محمد رسول اللہ دا، اتھے مر جاویں میرے محمد دی زبان نو کانڈ نہ پیا کرے. تو جے بالفرض تو اس میرے محمد دی زبان نو کانڈ چا کیتی، میرے محمد دے بول نو نہ منیا، میرے محبوب محمد رسول اللہ دے فرمان دے اندر دوے فرمان ملوث کر کے انہاں ترجیح جا دیتی، دن قیامت دے اللہ دی قسم ہے تیری شکل میں سور علی تے کتے علی بنا کے جہنم دی اگ دا ایندھن بنا دے. وقال الرسول یا رب ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا. اللہ دی عدالت لگی ہونی ہے. رسول پاک پوچھنا ہے اللہ اے لوگ کون کھلوتے جنہاں دی شاہ رگ تے گھنڈی تے نرگڑ تو تلے تلے بندے معلوم ہوندے تو اتو گندے معلوم ہوندے، یہ کون لوگ نے؟ اللہ فرماونا ہے میرا سونا پھول محمد رسول اللہ. دنیا دے اتے تو محمد بول دا رہے ہیں، اپنے انمول جوہر تے موتی رول دا رہے ہیں، غلاب نالو سونے بول دا رہے ہیں میرا محمد پاک جی. اج تو محمد چپ کر کے کھلونا ہے تے جیڑا میرا پیغمبر 23 سال اس زمین تے چپ کر کے رہا ہے، اساں اس قرآن نو آکھنا بول کے انہاں دے بارے وچ شہادتاں دے میرا قرآن پاک. تے جے اے میرے محمد دی زبان تیرے میرے خلاف گواہی چا دیتی، خدا دی قسم چھٹن دی گنجائش کوئی نہیں ہومنی. اللہ اکبر. پھر بہرحال بڑے خوش نصیب اساں لوگ جنہاں اللہ نے اس ملک پاکستان دے اندر راندیاں ہویا 30 روزہ نصیب فرما چھڑیا ہے. خوش نصیب اساں. ہو سکتا ہے بھاویں کمپنی والیاں خدا دے قہر تے غضب تو ڈر کے ہی بنایا ہوئے، لیکن بنا چھڑیا الحمدللہ. کیونکہ انہاں دا عقیدہ اے ہے مشرک کمپنی دا کہ جڑے دہاڑے 2 خطبے اکٹھے ہو جان انجے سمجھے اللہ دا قہر تے غضب آوین. عید دا خطبہ ہی تے نماز جمعہ والا خطبہ ہی، جے 2 جمعے خطبے اکٹھے ہو جان تے کی ہوندا ہے؟
اللہ دا قہر تے غضب تے عذاب، لا حول ولا قوت الا باللہ۔ اللہ انہاں بیچاریاں ہدایت نصیب فرمائے۔ تساں رمضان دے روزے ہی رکھیں، نمازاں پڑھیاں، اللہ دیاں بڑیاں تعریفاں کیتیاں، بڑیاں بندگیاں کیتیاں، اپنی اپنی قوت طاقت ہمت دے مطابق کوشش ہر انسان نے کیتی ہے کہ میرے نال میرا مالک راضی ہو جائے۔ اللہ دے پاک رسول نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، توجہ میری گفتگو تے کر سب، نماز کس ٹائم پڑھنی ہے یا میری مرضی تے آئی پڑھنی ہے؟ تو جو میں ہو سکتا 2:30 بجے تک انہاں گھیل کے لائے جاؤں، وہابیاں کو مرواوے ہے نہیں میں نے۔ چلو بہرحال اپنی گل تو ہن پکے روے ہے۔ پہلے کس ٹائم پڑھ دے ہو؟ جمعہ دی نماز کس ٹائم ہوندی؟ ٹھیک ہے، میں سمجھ تو گل آ گئی ہے نا۔ بزرگوں، عزیز ساتھیوں، پہلی مرتبہ اس مرکز دے اندر اللہ دے فضل اور او دی رحمت دے نال اللہ نے حاضری دا موقع نصیب فرمایا ہے۔ میری کوشش ہے کہ میرا آنا اور دوہاڈا بھی تشریف لے آونا اللہ اپنے دربار وچ قبول فرمائے تے ساڈی مسلماناں دی نجات دا ذریعہ بنائے۔ اصل مقصد ہے کہ ساڈے جو گناہاں نال رجسٹر فل ہوئے اللہ اپنی رحمت دے نال انہاں سارے مٹا کے جتھے جتھے جس درجے دے گناہ لکھے آن اللہ اپنی قدرت تے رحمت نال لے کے یا لکھ دے۔ وہ قادر یار لکھ سکتا ہے، وہ دے واسطے کوئی مشکل۔ اللہ اکبر، نیت صاف رکھ۔ مسیح تے آویں نا، دیوبندیاں گھر چھڑ کے آیا کر، بریلوی گھر چھوڑ کے آیا کر، حیاتی مماتی اشاتی اے فرقے تے دھڑے تے جماعتاں تے ٹولے اے سارے مسیح تو باہر رکھ کے آیا کر۔ اے مسجد بھی اللہ دی ہے تے ساڈا مذہب بھی اسلام ہے۔ ساڈا مذہب کیڑا ہے؟ اے آدھا انہیں ان الدین عند اللہ الاسلام۔ اللہ کرے تو سب مسلمان بن جائیے۔ حیاتی مماتی یہ فرقے تے دھڑے ٹولے اے ساڈی صرف ہے دا مسئلہ ہے۔ رمضان دے اندر تسا قرآن سنے ہیں، ہر مسجد دے اندر نماز تراویح ہوئی ہے، بریلویاں دی مسیح تے چی، دیوبندیاں دی ویچی، اہل حدیثاں دی ویچی۔ اور یار سارے ہی ہوئی نہیں پڑھیا یا کسے کوئی نوی کتاب پڑھی ہے؟ اللہ انہاں مولویاں غیرت ایمان نصیب فرمائے، اللہ انہاں مولویاں ہدایت نصیب فرما۔ خدا پاک دی قسم چاہ کے آدھا پیا ممبر محمد رسول اللہ تے کھڑا ہو کے کہہ رہے ہیں اسا مولوی بندے دے پھڑ بن جائیے، اے عوام جڑی ہے سارے ہدایت مل جائے۔ ایک مسیح اللہ ادھے چھکدا ہے، دوہ پنجالی ادھے چھکدا ہے، دوہ ادھے چھکدا ہے، تریہ ادھے چھکدا، نہ بھائی نہ اس مسیح تے نہ جاویں تیری نماز نہیں ہوندی، ادھے نہ جاویں تیری نماز نہیں ہوندی۔ او جناب اینج کردا ہے تے فلانا اینج کردا ہے، او یار اس نو آکھ بھی میں نے قرآن سنا۔ کیڑی کتاب؟ قرآن ہر گھر دے اندر موجود ہے، مگر وہ وکھری بات ہے سائنس نو پڑھ دے۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن نے محمد رسول اللہ دے فرمان دی تائید فرمائی۔ رسول محترم نے فرمایا کچھ لوگ انج دی ہونے سارے روزے رکھے نماز دے، رمضان دے 30 روزے یا 29 روزے سارے رکھے، بڑی کوشش نال رکھے، گناہ بھی انہاں وچ کوئی نہیں کیتا، نمازاں بھی پورے مہینے دیاں پڑھیاں، ایک نماز نو بھی چھوڑیا، ذکر بھی کیتے، رب دیاں بندگیاں سناواں او دے گیت بھی گائے، بڑے استغفار کیتے، مگر پھر بھی جدہ بندہ مرسی نا اللہ او دے ساریاں نیکیاں تے بندگیاں تے عبادتاں
ایک پلڑے وی سائڈ تے رکھ کے او دے منہ تے مار دے سی۔ توجہ کرنا میرا دوست، قرآن میرے سامنے پہ ہے تے جے اے دے تو ہٹ کے تین مسئلہ دساں تے اللہ میری شکل ہی سور علی بنا دے، تے جے قرآن تیرے سامنے بیان کراں تے پھر تو آ کہ میں ایک کام نہیں کرنا وا تو ہی دن قیامت دے جہنم دے لتر ہی کھاونے، جنت نصیب کوئی نہیں ہونی۔ اللہ اللہ، میری زبان سخت ضرور ہے تے جے گولیاں میریاں پچ گئیاں تے انشاءاللہ شفا ضرور ہو سی۔ اللہ او کیڑا بدبخت انسان ہے جیڑا بیچارہ نمازیں ہی پڑھے، تہجد ہی پڑھے، ساری ساری رات قیام دے اندر کھڑا ہو کے تیریاں عبادتہ کرے تے جدہ مرے چاہ کے جہنم چاہے گا ہمیں دس سے صحیح سانوی۔ اللہ فرماندہ ہے او دی وجہ اے ہے اس نے میں محمد دے فیصلے نہیں منیا، جیڑا میرے محمد دی زبان نے فیصلہ کیتا ہے اس نے میرے محمد پاک دی زبان پاک دے فیصلے دا انکار کیتا ہے۔ وہ کیڑا فیصلہ ہے؟ آؤ اللہ دے قرآن کو پوچھ دے ہیں، اللہ وہ کیڑا فیصلہ ہے جیڑا زبان محمد رسول اللہ نے فرمایا۔ اللہ اکبر، تے جے رب دا قرآن تے محمد دا فرمان و فیصلہ سنا دے وے، مسلمان بندے نے مننا چاہیے یا انکار کرنا چاہیے؟ ہاتھ کھڑا کر کے وعدہ کرو جڑے خدا دے گھر چ بہ کے اج رب دے رسول دے فیصلے نہ منسا ہے۔ میرا بھی وعدہ ہے تواڈے، میں بھی منسا، تین بھی مننا پونا ہے اج، تے جے نہ منسے نماز ضائع ہو وئی سیا، تہجد برباد ہو وئی سیا، ذکر تے اذکار برباد ہو وئی سنی، سارے رمضان دیاں کروائیاں ہوئیاں سحریاں تے افطاریاں رول وئی سنی۔ ایک فیصلہ میرے محمد پاک دا من لیا، ہٹ کے پتہ نہیں رمضان تیری میری زندگی وچ آمنا ہے یا نہیں۔ 15واں سپارہ سورہ بنی اسرائیل آیت نمبر 22، سمجھ آ رہی ہے گل؟ کیڑا سپارہ ہے؟ اور سورہ بنی اسرائیل آیت نمبر 22، جا جہندہ مرضی لکھے ہوئے جا کے ترجمہ چال ہے۔ اللہ دے قرآن نے فیصلہ کیتا ہے تے کروایا اپنے محمد پاک دے سونی زبان مقدس چاہے۔ اللہ اکبر، وَقَضَىٰ رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ توجہ میرا دوست، نمازاں پڑھنا لیا خیال کریں، تہجد گزارا خیال کریں، حاجی صاحبہ خیال کریں، او مولویو تساں بھی سن لوے، او نوجوان میرا بھرا، اللہ دے قرآن دا فیصلہ آ گئی تے رب دا قرآن کے کہہ رہے ہیں وَقَضَىٰ میں اللہ دی قضا ہے، اے میں اللہ دا قانون ہے، اے میں اللہ دا فیصلہ ہے۔ اچھا اللہ تیرا فیصلہ کیا ہے؟ اللہ فرماتا ہے اللہ تعبدوا الا ایاہ، ایک میں اللہ دا فیصلہ ہے، عبادتہ کرنیاں نہیں تے میریاں کیتیاں کر، حمدہ کرنیاں نہیں تے میرے نام دیا، بزرگیاں کرنیاں تے میرے نام دیا، تعریفاں سلامت گیت گاونے نہیں تے صرف میرے نام دے، اوکھا ہوئے تا سوکھے چوئے تا مشکل چوئے تا آسانی چوئے تا اللہ
هذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم. بزرگوں نے سانس تھوڑا جہا کھینچ رہے ہیں, صرف یہ سیٹ کر دو باقی فٹ ہے. سانس نہ کھچے کیونکہ 29 دیہڑے ہو گئے بول دیا ہوں ہے ساڈا پانی میں پورا ہویا کھلوتا. اللہ دے پاک قرآن نے بڑے پیارے انداز نال اللہ فرماتا ہے فَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. او انسانا صد من مریا کر, حمدہ میریاں کی دیا کر, بزرگیاں میریاں بیان کی دیا کر. اچھا اللہ میرے اتے قرض آ گیا ہے, میں نے روٹی کھاون نو کوئی نہیں بھی ملتی. اللہ سیاں حالات بڑے خراب ہو گئے, کھاون دے پیون دی شے بھی کوئی نہیں, حتیٰ کہ مقروض ہویا پیا, آل اولاد بیچاری تنگ آ گئی ہے. اللہ فرماندا ہے میرے اج معلوم ہوندا ہے تیرے اندر کوئی خرابی ہے, تیرے وجود دے اندر خرابی آ چکی ہے. کیوں؟ ساری کائنات دا کوڑی ہو سکتی ہے, آسمان دا ٹوٹ جاونا, زمین دا پھٹ جاونا تے ٹکڑیاں وچ تقسیم ہو جاونا اللہ دے قسم ہو سکتا ہے, مگر نہ اللہ دے قرآن وچ رہ پا سکتا ہے, نہ محمد سونے دی سونی زبان وچ عیب آ سکتا ہے. اچھا اللہ سائیاں اج اساں پاکستانی مسلمان ہر بندہ پریشان ہے, حالات تنگ آیا کھلوتا ہے, روٹی ٹکر کماون تو اوکھا ہویا پیا ہے. اللہ فرماندا ہے یہ تے تیرا اپنا قصور ہے, کیونکہ میرے محمد رسول اللہ نے فرمایا ہے جیا جے قوم سی جیا جے لوگ سن, اللہ نے ان کے دا انہاں حکمران نہیں دیونا ہے, حکمران بھی انجے دے ہونے جویں دا اساں ہونا ہے. جے ساڈیاں عادتاں تے خصلتاں تے سیرت تے کردار عورتاں دی طرح ہو جاوے تے حکمران بھی ساڈے اوتے مگر رن نہیں ہونا ہے, حکمران بھی ساڈے اوتے بیویاں نہیں ہونا ہے, گھر دے اندر بھی حکمرانی سماڑیاں دی تے ملک پاکستان دے حکمرانی بھی رناں تے عورتاں دی. اللہ فرماندا ہے میرے محمد دے فیصلے نہ منگنا ہے. اللہ دی قسم ہے اللہ سائیاں جے سانو روٹی دی ضرورت ہوئے تے کیڑے طریقے نال منگنا ہے. اللہ فرماندا ہے آ میں تینوں ایک مثال دے دیا. ہائے ہائے قرآن دا فیصلہ, میرے محمد دا فیصلہ. چچا جی تھوڑی جی ڈبلنگ بند کرے, ڈبلنگ بند کر دے, آواز صاف نہیں سمجھ نہیں آ رہی ہے. اللہ دے پاک پیغمبر حضرت زکریا دی بھانجی زکریا پیغمبر اپنے گھر دے اندر بند کر گئے, دروازہ بھی بند, روشن دان بھی بند. تے جیوں پیغمبر آیا تینوں روٹی دے ٹکر دی مثال دے دیا میرا دوست. اللہ دا پاک پیغمبر آ کے دروازہ کھول دے, جیوں دروازہ کھولے اللہ دی قسم ہے اللہ دے پاک پیغمبر حضرت زکریا ویکھ رہے وہ معصوم بچی او دے سامنے طرح طرح دے میوے تے پھل پائے ہوئے, دروازے بھی بند, تالے بھی لگے ہوئے, روشن دان بھی کوئی نہیں, کوئی آمن والا ذریعہ بھی کوئی نہیں. تے تیسرے نمبر تے زکریا پیغمبر نے جدا انہاں ثمرات تے پھل دے ویکھے دل نے فیصلہ کیتا ہے معلوم انج ہوندا ہے کہ اس جہان دے پوچھدا پیا ہے اللہ دا پاک پیغمبر. یہ میں تینوں سبق دے رہا, اللہ دا قرآن آتا ہے اللہ تعبدو, یہ متھا تینوں میں دیتا ہو انسانا, اس نو میرے سامنے جھکا, اینو میرے سامنے عاجزی کر تے ول ویکھ سن تیرے واسطے رزق دے دروازے کیویں کھولے ہوئے ہیں. اللہ دا قرآن آتا ہے جس ویلے زکریا نے پوچھیا اے میری بچی شالا خیر آوی میں تا کنڈا لا کے گیا, دروازہ
ذریعہ بھی کوئی نہیں، یہ ثمرات پھل کہیں دیتے نہیں، کون دے من والے تے پوچھ رہے ہیں اللہ دا پاک پیغمبر یا مریم انا لک ھذا، خدا دی قسم قربان جاواں انداز قرآن دے سمجھاون کو، اللہ تیرے سمجھان کو قربان جاواں، توحیدیاں دے منن تو قربان جاواں، اس مشرک قبر چٹ بے ایمان دے نہ منن تو دی قربان جاواں۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں زکریا دا یا مریم انا لک ھذا قال ہوا، ہائے ہائے بچی آتی ہے زکریا پیغمبر جی یا مریم انا لک ھذا قال ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ مسلمانوں اے متھا جیڑا بندہ صرف اپنے مالک دے سامنے جھکاندا ہے، میرے رب دا فیصلہ ہے میں اللہ اپنے محمد دے امتی ذلیل نہیں ہون دیندا، میں انہوں رسوا نہیں کریندا، میں انہوں ٹھڈے نہیں مرویندا، میں انہوں تھکے نہیں دیویندا، مگر شرط اے ہے اللہ تعبدو، عبادتاں کرنیاں تا صرف اللہ دیاں کرنیاں۔ عبادت کس دیئے؟ اللہ دیئے۔ تو تیری میری مجھ دا تھان پیچھے خراب ہوندہ ہے، اسا مولوی صاحب کو پہلے لگے وینے ہیں کہ پھوکا چمار ایمان ہے ساڑھا اس قرآن ہوتے بولنا ہے سجدہ تیانی تو کرنا پوسی۔ خدا دی قسمیں انسان مردہ مر جائے رب جیندے دا دروازہ چھوڑ کے کسی اور دروازے تے نہ جائے، 10,000 دی ضرورت پہ جائے نا، میرے کو لئی سوال کرنا ہوئے یا من تیرے نال مطالبہ ہوئے، 15 واری میں سوچنے اللہ کرے تو میں نے اے دے کو پوچھنے، اپنے ایمان نال فیصلہ کرے، انجے ہے دل یا تسلیم کرتا ہے یا دل منگتا ہے، اللہ کرے تو میرا سبب کسی اور سائڈ تو ہو جائے، اللہ کوئی اور انتظام کر دے، من اے دے سامنے سیر نیواں تے جے لے لوے نا تے گلی وچوں چوتھے دیڑو بندہ سامنے مل جائے، خدا دی قسم بندے دیاں اکھاں تلے ہوئے نہیں، ہائے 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 تے متھے ہی سارا انہاں دیاں گوڈیاں میں جو رکھی کھلوتا ہونے تو کتھے دا مسلمان ہے، ہائے ہائے اللہ تعبدو الا ایاہ۔ حضرت مریم فرمان دیئے حضرت جی تو تے سبب ویدہ پہ چھت ویکھی دیواراں ویکھیاں نہیں دروازے ویکھے نہیں اللہ دا رسول، مگر مینوں اس دتائی جڑا چھتاں دا محتاج کوئی نہیں۔ یا مریم انا لک ھذا، کون دے گئی؟ مریم صدیقہ دیے ہوا من عند اللہ، مگر آج میری بھی دعا ہے اللہ انہوں شہر ورکان لے جنہاں روٹی دی ضرورت، دھیاں دی ضرورت، پتران دی ضرورت، اسباب دی ضرورت، مسجد دی انتظام دی ضرورت، لیٹن دی ضرورت، پلیٹن دی ضرورت، کنولٹر دی ضرورت، اللہ اسا تیرے کولوں پہ منگنے ہیں کیونکہ اسا منگ دے تیرے کولوں سونا لگ دے ہیں، چھپ دے بھی تیرے کے سونا لگ دے ہیں۔ اللہ فرماندہ اے ایک کام کرنا تیرا کام ہے، میرے محمد خدا عمر دی قسم وہ انسان صدی بنا لیا، وہ دیوبندی صدی بنا لیا، وہ بریلوی صدی بنا لیا، حیاتی مماتی عشاتی صدی بنا لیا۔ اللہ دی قسم اے متھا ہکلے دے سامنے جھکا جا، مردہ مر جاویں کسے دے سامنے جا کے یہی نہ پیا کرے، اے ایک کام کرنا تیرا کام ہے، تیریاں دنیا تے بھی عزت بلند ہو سن، تیرے قیامت دے اللہ محمد نال
ہائے ہائے جنت چاہنے تے آ اللہ دے قرآن دا مطالعہ کر تے محمد دے فیصلے مان محمد پاک دا فیصلہ رسول پاک فرماندے نمازاں پڑھن والے ہونے اے تے جناب حاجی ہونے وچے مولوی بھی ہونے ہکلن منن والے بھی ہونے تویز لکھن والے بھی ہونے پھوکے مارن والے بھی ہونے چلے کٹن والے بھی ہونے دھوڑیاں دکھاون والے بھی ہونے ادھی رات نو سریوں تے مان دے تیل دے اندر جناب دیوے بلا کے جن کٹن والے بھی ہونے سارے ہونے مروانٹے مگر اللہ فرماندا ہے آؤ مسلمان صدی بنا لیا میرے محمد دا فیصلہ کیا ہے عبادتاں بڑیاں کیتیاں نہیں حمداں بڑیاں کیتیاں نہیں سناماں بڑیاں کیتیاں نہیں گیت بڑے گائے نہیں تہجد دے اندر ساری رات روندا رہ گیا مگر اللہ دے پاک رسول فرماندے دن قیامت دے ہوتیاں کوئی عبادت قبول نہیں ہونی ہائے ہائے اللہ جرم کیا ہے اللہ دا قرآن دا ہکا جرم ہے اس انسان نے عبادت تے بڑی کیتی ہے مگر میرے محمد دا فیصلہ نہیں بنیا کیا فیصلہ ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا نوجوانوں خیال کرے اج تنوں شہر دیاں گلیاں وچ ٹردا ہے تو آدھے میرے نا دا ماں نے جمے ہی کوئی نہیں میں کون تے فلانا کون میں کون تے میرا بھرا کون میں کون تے میرا چاچا کون میں کون تے میرے نانکے دادکے مامے کون میں کون تے میرا پیو کون میں کون تے میری اماں کون میں کون تے میرا بھرا کون اللہ فرماندا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا توجہ ہے ہائے ہائے اے میرے محمد دا فیصلہ ہی غور کریں عبادت کرنا لیا اپنے گھر دی چار دیواری وچ تصور کر اپنے ویڑے وچ ویکھ میرا دوست اپنی حویلی وچ ویکھ میرا دوست اپنی چل تے نظر پاؤ میرا یارا اللہ فرماندا ہے ساریاں عبادتاں کیتیاں نہیں بڑیاں بندگیاں کیتیاں نہیں بڑے روزے رکھے نہیں انسان مگر تیرا پیو روندا رہے تیری اماں تیرے تو تنگے اوکھا ہے تیرا باپ تیری زبان تو تیرا والد تیرے تو تنگے تیری اماں تیرے تو تنگے اور چودھری صدی بنا لیا مولوی صدی بنا لیا پیر صدی بنا لیا اکابر صدی بنا لیا اور بزرگ صدی بنا لیا اور مارا تے چھوٹا تے بڑا صدی بنا لیا اللہ فرماندا ہے میں نے اللہ دی قسم ہے میرا باپ پیغمبر محمد رسول اللہ میں انہاں نوجواناں دی کوئی عبادت قبول ادو تک نہیں کرنی جدوں تک انہاں دے دل دے اندر اپنے والدین دی عزت تے قدر پیدا نہ ہو جائے اج کل اپنے والد نو لتر مار رہے ہیں ہائے ہائے پتہ نہیں کیڑی جاتے میں ذکر کیتا ہے اب میں پیچھے تقریر کرن گیا خدا دی قسم میں نے ایک بابا بڑھا رو کے آدھے کری صاحب میری علیحدہ ہو کے تھوڑی جی گل سنیا ہے مکھے جی چاچا اللہ دا واسطہ ہی ہے میرا بچہ فلاں جگہ تے بیٹھا ہے تے فلانی سائیڈ تے بیٹھا ہے اس نو آکھ دے اللہ دا واسطہ ہی مینوں ماریا تے نہ کر
سفید داڑھی بزرگ دی جی میں میرا چاچا بیٹھا کہ سونی داڑھی اللہ دی قسم بول کے والد مینوں آدا ہے قاری صاحب میرا فلاں مقام تے پتر بیٹھے فلانے رنگ دے کپڑے پائے ہوئے بڑی اعلیٰ قسم دی ٹوپی پا کے بڑی اعلیٰ قسم دی نماز پیا پڑھ دئی مگر اللہ دا واسطے اینوں آکھدا صحیح مینوں ماریا نہ کر مینوں چھڑکیا نہ کر مینوں لترا نال مار دے میرے منہ تے چاٹا مار دے خدا دی قسم ان آنکھ زبان استعمال کرنی تا کر لے مگر لتر چھٹن دیو میرے وجود تے طاقت کوئی نہیں مسلمان نمازی ہے روزے رکھن والا ہے تہجداں پڑھن والا ہے دعاواں کر رہا ہے اپنے مالک کے مگر قرآن دئی وبالوالدین احسان تیرے گھر دیاں الماریاں دے اندر 15 تے 10 سوٹ ٹنگے ہوئے مولوی صاحبہ تے تیرے ابے آندے واسطے ہکا سوٹ ناراض نہ ہوئے جے ہو بھی جاؤ تو ایو کر سو کو بولئی سو نہیں اور کچھ نہیں کر سکتے مگر میری ذمہ داری ہے اس سٹیج محمد رسول اللہ جے تمہیں اپنے مالک نو حساب دیونا ہے تیرے کولو ایک سوال ہونا ہے انہوں شہرے لیا اسا مولویاں کولو 2 ہونے اللہ پوچھنا ہے میرا قرآن تیرے سامنے آئی میرے قرآن دا علم ہونے دے باوجود محمد دی زبان دا علم ہونے دے باوجود اپنے پیٹ دی خاطر کیوں چھپائے اپنے ڈھڈ دی خاطر کیوں ڈنڈیاں ماریاں نہیں اس بھولی بالی قوم نو کیوں رولیاں چھپائے کیوں بھڑیاں چھپائے کیوں سڑیاں کھبیاں مار کے اے بھی سچا ہے تے او بھی سچا ہے اے بھی سچا ہے تے او بھی سچا ہے سچا ایک قرآن ہے تے ایک میرا محمد جوان ہے جے سچا بن نہیں تے اے دے نال تعلق پیدا کر اللہ دی قسم ہے اللہ دے قرآن نے فرمایا آپ دادا سوٹ پانے والد واسطے ہکا سوٹ ہے آپ 14 کھانے شوار میں کھانے برگر کھانے حتیٰ کہ یہ تیری زوجہ حیات رات نو آنکھیں چنگا میں اوہ توڑی تیرے نال بولنا نہیں جدہ توڑی میں تو پیزا نہ لے آکے دے میں تو اتھے ہی اٹھنا ہے بھاجے پہنے تے جے والد صاحب چاکھن او میرا بچہ میری طبیعت خراب ہے میرے جناب سر نو درد آ گئی ہے میرے میدے میں درد ہے میرے وجود دے اندر درد اللہ دا نام تے میرے میڈیکل سٹور تو کئی 4 گولیاں لے آ دے تو آنے پاپا تینو ادھی رات نو چیتا آندہ ہے ہون کوئی ٹائم ہے ہون کوئی بار نکلن نہ لوے لے جدہ ابے دا نمبر آوے جدہ والدہ دا نمبر آوے تین رات یاد آویں دیئے تین جناب ویلے یاد آویں دے تین ٹائم نظر آویں دے تے جدہ کرما والی دا نمبر آوے تینوں پتہ ہے روٹی کوئی نہیں ملنی اس لیے جی تو ناراض نہ میں ہونے وینا اس واسطے اللہ فرمایا جی میں اپنا خیال کرنے ایک باری اپنا بچپن تویک اور میرے نوجوان بھائیوں بزرگوں دوستوں سجنوں دوہاٹی محفل دے مجلس دے اندر اس مسجد بیت المکرم دے اندر چھوٹے چھوٹے بچے بھی آئے ہوئے ابا جان انہوں انگلی تو پھڑ کے لے کے آندا ہے بھائی لے کے آ رہے ہیں جناب اری آ رہے ہیں کدے سجے گرد ہے تو کدے کھپے گرد ہے اپنے آپ نہ لو والد نو بچے دا احساس زیادہ ہوندہ ہے کہ دائیں گر نہ جائے اس نو چوٹ نہ لگ جائے اس نو تکلیف نہ آ جائے اس نو دکھ نہ آوے اے میرا معصوم بچہ رومن نہ لگ پوے اوہ نوجوانا ایک دیاڑے تمہیں معصوم آئے ایک دیاڑے میں بھی معصوم آئی تینوں ابے چلنا سکھائے بولنا سکھایا ہے آج ہر کسی ہوتے احسان کرنا ہے سجنہ نے گیدہ دینا ہے بیلنیاں نے گیدہ دینا ہے حتیٰ کہ فرد نے گیدہ سینڈ کرنا ہے تو کدے اپنے باپ دا بھی خیال کر لیا کر اپنی والدہ دا بھی خیال کر لیا کر سردی دا موسم آیا پودیاں راتانی بارشاں لگیاں ہوئیانی بدل وسدے پیانی تے تو پخانا چکیتا ہے
تو بولن جوگا نہیں، دسن جوگا نہیں، حرکت کرن جوگا نہیں، سوا چاچا تو ہور تو کچھ نہیں کر سکتا، مگر قربان جاواں اما دی شان تو، قربان جاواں والدہ دے مقام تو، تیری میری اما نے تین تے من چاہ کے اپنے سینے تے لٹا کے ساری رات اللہ دی قسم چاہ کے ادا اس ٹھنڈے بستر تے گزارا تا کر لیا، بخار تا لے لیا، درد تا لے لیا، وجود وچ تکلیفات لے لیا، مگر تین اپنے سینے تے لا کے دل وچ یہ خیال آیا ہائے اللہ میں تا سردی جھل رہا سا کہ دائی میرے لال نو ٹھنڈ نہ لگ جائے۔ تو چار بیلیاں دے اندر بیٹھا ہوں میں، تیرے والد صاحب وچے آ جاون، تو آنے بابا دوے کمرے وچ لگاون، ساڈے وچ ساڈیاں گلاں وچ نہ بولیا کر، جس دن بولنا سکھایا ہے اج اس نو ہی بھوکدا پیا ہے، تے آتا ہے میں مسلمان ہاں، آتا ہے میں اہل حدیث ہاں، آتا ہے میں مولوی ہاں، آتا ہے میں پیر ہاں۔ اللہ دا پاک رسول محمد رسول اللہ فرماندے نے اور جس دن بولنا سکھایا ہے اس نو یادا پیو میرا پیو چپ کر، تینوں بولن دا پتہ کوئی نہیں، سوشل میڈیا دا دور ہے، جدید دور ہے، ساڈیاں کپاں وچ ساڈی رنگ وچ اپا پھنگ نہ پائی کر۔ ناراض نہ پے ہوندے، حالات ساڈے اس طرح دے نا جی ہاں۔ اللہ فرماندا ہے وبالوالدین احسانا، آپ چنگا لباس پائی تے ابے اوراں 3 سال دا پرانی پگ جڑی ہے اسے نے دھی کول دہا کے تا سر تے بن لیا ہے۔ ہائے ہائے واہ والدین تہاڈی عظمت تے قربان جاؤ، پترن پالدا رہیا ہے، کھوائندا رہیا ہے، پویندا رہیا، اج داڑھی چٹی تھی گئی مگر پاون نو چنگا کپڑا کوئی نہیں، سر تے چنگی پگ کوئی نہیں، پرانی جُتی پا کے والد صاحب عید تے ویندے پین، واہ پتر تیرے تے میں قربان جاواں، جیڑی تو چھوٹی عید تے جُتی پاویں وڈی تے نہیں پاندا، عید الفطر تے کپڑا پاویں، اللہ دی قسم عید الاضحیٰ تے تو کوئی نہیں پاندا، 2 سال پرانا تیرے کپڑے دے تیرے والد دا لباس ہے۔ وبالوالدین احسانا، جے آپ چنگا کھانا ہے، جے تیرے اندر غیرت ہوئے والدین نو بھی چنگا کھوایا کر، آپ اعلیٰ لباس پانا ہے، جے تیرے وچ حیا ہوئے، تیرے وچ غیرت دی رتی ہوئے، تے آپ چنگا لباس جن پائے اپنے والد نو بھی اعلیٰ لباس پوایا کر۔ پوانا چاہیے یا نہیں پوانا چاہیے ہیں؟ جڑے اپنے والدین نو اج نویاں جتیاں لے کے دے سو جی، کپڑے نوے ہونے چاہیے، پگ سونی ہونی چاہیے، لباس اچھا ہونا چاہیے۔ تو تے خیر درزیاں رمضان چڑھن تو پہلے ہی دے چھوڑے آن، ابے آندا خیال ہے جی، ابے آندا سوٹ اگے ہے وہ استعمال کر دے، انہوں نے پسند ہی ہوا جی آ تین بھی پسند ہوا ہونا چاہیے نا۔ والد کا خیال کر میرا دوست۔ اچھا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، ہائے ہائے اللہ فرماندہ خیال کریں، اما یبلغن عندک الکبر، والد صاحب دی داڑھی سفید ہو گئی، سر تو وال گر گئے، وجود کمزور ہو گیا، چلن دی طاقت نہیں۔ ہائے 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 میں جمعے تو پہلے آیا، انجے میرا ایک بزرگ گیٹ چ داخل ہویا ہے، او دے ہاتھ دے اندر آسا تے ڈنڈا تے سوٹا آئی، ارادہ تا میرا ہو رہی تقریر کرندہ، مگر اللہ دی قسم ہے میں اس چاچے لو ویکھ کے میرے دل نے فیصلہ کیتا ہے یار ہو سکتا ہے کسے میرے برادہ سنتا ہویا نصیب جاگ جائے تے او دیاں نمازاں تے
ذکر تے روزے تے تہجداں رمضان دیاں برباد نہ ہو جاون۔ میرے دل نے فیصلہ کیتا ہے آج اسے اتے جمعہ پڑھا دیو۔ چلو یار میرا دوست، اللہ فرماندا ہے اما یبلغن عندک الکبر، جدا باپے اوری جھک جان، ابے اوری وڈیرے ہو جان، وجود وچ بیماریاں آ جان، تکلیفاں آ گئیں، وال کالے چٹے ہونے شروع ہو گئے، اس ویلے اللہ فرماندا ہے ایک کوئی یا دوویں ہونی احدہما او کلاہما، چھڑا والد نہیں نال اما نہیں ہوئی، جڑے تیرے تو کند کر چھڑنا ہے تا تھوندی رہ ویندی ہے، اس نو وشواس بھی دل وچ نہیں آندا۔ اللہ دی قسم ہے تیرا لباس دھو دھو کے پویندی ہے، تین سک سرما کریندی ہے، تینوں سجائندی رہ ویندی ہے، حتیٰ کہ تینوں نہا کے دہا کے جڑا اج پھنے کھا بنے ہوئے ہیں، چودھری بنے ہوئے ہیں، ملک خان سید بنے ہوئے ہیں، تو اپنے آپ نو تھومن جوگا بھی کوئی نہ ہے۔ جدہ گند کرنا ہے ویک تو صحیح پچھلا اپنا پاسا، کہ کرتوت کر دارے ہیں ویڑے وچ، کہ کرتوت کریں دارے ہیں چار پائی تے، تو گند کر دینا ہے، نجاست کر دینا ہے، پخانہ کر دینا ہے، تو اپنے آپ جوگا بھی کوئی نہ ہے۔ سمجھ آندی بھی میری گفتگو؟ تو اپنے آپ جوگا بھی کوئی نہیں۔ وہ چودھری دا پوترا اج تو آدھا ہے کتی، اج تو آدھا ہے بے غیرت، اج تو آدھا ہے تیرے وچ حیا کوئی نہیں، اج تو آدھا ہے دے گھر دے اندر میری چلنی ہے، اما تیری کوئی نہیں چلنی ہے، گھر چ میری چلنی ہے، وہ چٹی داڑھی والے پیو تیری کوئی نہیں چلنی۔ جدا لفظ پہ بولدا میں محمد رسول اللہ فرماندے نے اللہ دے فرشتے بھی لعنت کریں تے میں محمد بھی اودے تے لعنت کردا۔ اس نوجوان تے جو خدا دی لعنت ہوئے جی تے نمازاں کیڑے کھاتے چ گئیاں جتھے میرا محمد لعنت چکرے۔ ہائے ہائے ایک نو چاچا چاہ کے نا تو بڑا لعنتی ہے، اسا کیا دیں شامہ تو پہلے تیرے نال نبڑ لی سائیں مل لی سائیں انشاءاللہ ہیں، تے جس نو خدا چاہ کے لعنتی ہے تے خدا پچھے آکھے محمد درخواست چا کرے۔ ہائے جے میرا محمد ہاتھ چاہ کے اس نوجوان دے بارے میں لعنت چا کرے، اپنے ایمان نال دس تیرے میرے پلے کا اشارہ سی۔ سونا محمد منبر تے تشریف فرمائے، اچانک اللہ دے رسول فرمانے آمین صحابہ پریشان، والا اللہ دے رسول فرمایا آمین، وال تیسرے پارے دے اندر فرمایا آمین۔ صحابہ نے پوچھے او میرے جان نثارو کوئی پتہ ہی نہیں کہ بنے ہیں؟ اکھے اللہ دے رسول جی کوئی نہ او جانے یا او دا رسول جانے، سانتا پتہ کوئی اللہ۔ صحابہ سامنے بیٹھے مگر انہوں نے پتا، جیندے جاگ دے ودر مگر انہوں نے پتا، محمد پوچھدا پیا صحابہ نے پتا، مشرق دی اتلی منزل کیڈی خراب ہوندی، 7 فٹ تلے مردہ دبیا کھلوتا ہوندہ ہے، اکھے چاچے دے پتہ لگ ویندہ ہے بھی قبر اتے چڑی بیٹھی یا چڑا بیٹھا ہے۔ بڑے بزرگ گزرے سید عطا اللہ شاہ بخاری ملتان دے، انہاں جدہ واقعہ سنے آنا بھی مولوی آدن تھلے قبر آلے پتہ لگ ویندہ بھی قبر اتے چڑی ہے یا چڑا۔ انہوں نے کہا یار کتنے احمق قسم کے لوگ ہیں یہ۔ او بھائی جان یہ قبر ہے، چیک اپ کی لیبارٹری اور ٹیسٹ والی مشین نہیں ہے۔ ایسا مولوی ہیں چیک اپ والی الٹرا ساؤنڈ والی قبر نو مشین سمجھی کھلوتے ہیں۔ ہائے ہائے مگر اللہ دے پاک پیغمبر محمد سائیں فرمان دیں جبرائیل آکھے یا رسول اللہ جس بندے دے سامنے تے محمد دا پیارا نام آوے تے ابو مکار منہ بڑا کے فابویت اللہ دی کفر دی طرح کھلوتا روے
تے محمد سونے دا نام سن کے تے سونے محمد تے درود نہ پڑھے وہ کیا ہے اللہ دی کیا ہے لعنت ہے سونا محمد فرماندا ہے آمین دوسرے نمبر تے فرمایا جس بندے دی زندگی دے اندر آ جاوے برکت والا رمضان آ جاوے رحمت والا مہمان رمضان تے سنیندا رہے رب دا قرآن سارا مہینہ 11 مہینے دی طرح گزار دے اپنے مالک کولو اپنے گناہاں دے رجسٹر جڑے گناہاں دیاں کاپیاں جڑیاں گناہاں دے جناب لدے ہوئے دفتر جڑے اپنے مالک کولو رمضان بھی گزر جاوے رحمتاں والا قرآن بھی گزر جاوے رمضان دے مہینے دے اندر اپنے رب کولو اپنے گناہ معاف نہ کراوے عید دا چن چڑھ کے آ جاوے اللہ فرماندا ہے میرا پاک پیغمبر اس بندے ہوتے میں اللہ لعنت پہ کردا کون لعنت کر رہا ہے تے تلے میرا محمد ٹھپا پہ لاندا ہے مہر نبوت لگ رہی اللہ آمین جی میں تو آتا ہے میں محمد دا دل بھی انجے پہ کریں ہے تیسرے نمبر تے رسول محترم نے فرمایا او میرے صحابہ کرام سن لو جس بندے دی زندگی دے اندر او دے والدین بڈھے ہون تے کھارے چون تے اپنے والدین نو ناراض چا کرے اپنے والدین نو تنگ ہون اوکھے ہون ان ویکھنا بھی برداشت نہ پہ کریندے ہون تے اللہ دی قسم ہے جدے نال اماں تے پاپا ناراض ہو جاوے میرے محبوب نے فرمایا اللہ آدھا ہے وہ سونا محمد وہ 14ویں دے چن نالو سونا محمد لا امرو کا وہ انشاءاللہ زندگی دا تھاکا لمبا ہوگی میرا باپ پیغمبر میں رب کہہ رہا جدے نال پاپا تے اماں ناراض ہے 1000 باری بھی کلمہ پڑھے نمازاں پڑھے ذکر کرے حمدہ کرے سناوا کرے قربانیاں کرے اللہ دی قسم ہے پورے رمضان دی سحریاں تے افطاریاں کراتا رہ جائے اللہ دا میرا پیغمبر او دے اٹھے تے بھی لعنت او دے بیٹھے تے بھی لعنت او دے کھاتے تے بھی لعنت او دے پیتے تے بھی لعنت او دی جوانی تے بھی لعنت او دے دکھ تے بھی لعنت سکھ تے بھی لعنت اے میں نہیں آتا اے رب رحمان کہہ رہے ہیں میری لعنت ہے تلے وہ امام محمد صحیح فرمان دے آمین تے جدے ہوتے خدا لعنت کرے ہن انج نہ آکھیا ہے اگے اساں تے کدے نہیں سنیا اے مولوی منبر رسول تے کھڑے ہو کے لعنتاں کر دین وہ ساڈے استاد ایک جاتے تقریر پہ کرن انہاں سود والا مسئلہ بیان کیتا وچوں ایک چودھری اٹھ کے آتا ہے استاد جی تہاں کہیں دستا ہے کہ میں سود خور ہاں سمجھ تو کوئی نہیں آئی ہونی جی کوئی نہیں آئی وچے بندہ اٹھ کے آتا تو کہیں دسیا بھی میں بے ایمان ہاں میں سودی کاروبار کریں انہاں کہا اچھا یہ دا مطلب ہے کنجر وچے بیٹھا ہے یہی پھر آکھنا ہی ہونا اور کیا آکھنا ہے ہائے اندر ستھرا کر میرا دوست اپنے دل دیاں صفائیاں کر متھے دوڑے تو 12 وجے پہن مگر میں 2 لفظ لے پڑے حالت آیت میں شروع کیتی ہے تے پورا گھنٹہ ہو گیا ہائے چلو بارے شارٹ کٹ کر دیا 5-7 منٹ بیٹھے رہ سو انہیں انشاءاللہ کرن تو بھی گئے ہو چلو بہرحال اللہ دا قرآن دا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما جتوے چیندے ہونی وبالوالدین احسانا اپنے والد تے اپنی والدہ صاحبہ تے تھوڑا جہا خیال کریں احسان کریں حضرت سے آپ بھی پوچھ دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی میرے ہوتے کہندہ حق ہے میں کہندے ہوتے احسان کرا پہلی باری پوچھیا میرے محمد صاحب نے فرمایا اپنی اماں تے احسان کر کس تے والدہ تے احسان کر پھر پوچھ دے یا رسول اللہ میں کہندے تے احسان کرا اللہ دے رسول فرماندے اپنی والدہ صاحبہ تے احسان کر تیسری باری پھر پوچھے او سونیا دا سردار محمد پاک جی میں کہندے تے احسان کرا اللہ دے رسول فرماندے اپنی امڑی تے اپنی ماما تے اپنی اماں تے احسان کر
ول چوتھی باری پوچھے او سونا محمد میں کہندے تے احسان کراں اللہ دے رسول فرماندے اپنے والد تے احسان کر ترائے واری اما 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 اے اما دا اس نو پتہ ہے جدے گھر وچ اما کوئی نہیں جدیاں اما قبرستان چ ٹر گئیاں اج انہاں نوں پتہ پیا لگدا ہے یار اساں جوان سے اما دے ہاتھ دیاں پکیاں ہوئیاں سہریاں کھوینیاں والدہ دے پک دیاں ہاتھ دیاں پکیاں ہوئیاں روٹیاں کھوینیاں اج اما بھی قبرستان چ ڈیرا لا لیا بابے ہوری بھی قبرستان چ راندے ہائے گھر دا سارا بوجھ جڑا ہے اپنے سر تے چائی رکھ دیاں میں گھر چوں پہلے نکلدا دیا دیا انشاءاللہ جتھے پیر ہوئی نت خیر ہوئی اور میرا بچہ تینوں کدے تردی مائی نہ لگے میرا دوست اپنے والدین دا خیال کر احسان کر اج بڈھے پیو رول دے پین والدین رول رہن اجے بھی اپنے کندھیاں تے بوجھ چاہ کے اپنے گھر دا سرکٹ چلاون چ لگے ہوئے ابے اوری دکان چلائیں دن تے پتر اوری فیس بک چلائیں دن ابے اوری کاروبار کر دن تے پتر اوری کناں وچ میک لا کے غیر محرم دیاں عورتاں نال مستی تے منمانی دی زندگی گزار دن پھٹے لعنت ای مسلمان صدائے تے تو تے کسے ہندو تے سکھ دے گھر جم پویاں تے تا چنگائی اج تیرا پیو ہاتھ جا کے تیرے واسطے اپنے مالک کول بددعا نہ کرے آئی میرے اللہ دی قسم ہے او چٹی وداڑی والے بابے دی گل سدیاں پیاں بھی بھلدی کوئی نہیں جیسا کہ مولوی صاحبہ میرے پتر نو آگ میرے تانے مار لوے مینوں گاڑا کڈ لوے مینوں پلیتے کر لوے میرے چھڑک لوے کرے مگر میرے سیرے چ لتر تے نہ مارے میرا دماغ ہن لتر چھلن دے قابل کوئی اللہ سن ہدایت نصیب فرما مگر اللہ فرماندا ہے فلا تقل لهما اف توجہ میرا دوست تو آدھے جے تو میری نام منی توجہ کرے ہے دوستو جے تو میری نام منی جے تو میری گل نو نام منیا نوجوانوں خیال کرے ہے اللہ دی قسم ہے اللہ فرماندہ تو تے آدھے او پیو صدی ونا لیا او بابا صدی ونا لیا جے تو میری بات نو نہ منیا تے میں انج کر دیاں گا تے اونج کر دیاں گا اگو پیو چنگا ہوئے تو آکھے جا جو ہوندے ہی کر لے مگر تین من کہہ رہے اللہ فلا تقل لهما جتھے اماں دا بول آ جائی ہائے ہائے جتھے تیرا والد ہوٹھ ہلا دے جتھے فیصلہ تیرا والد صاحب کر دے تیری اماں جان وہ ظالمہ جس 9 مہینے تین اپنے پیٹ چا کے روٹیاں پکائندی رہی ہے سالن پکائندی رہی ہے اپنے ہاتھ دے اندر جھاڑو چا کے اپنے گھر دیاں تیرے گھر دیاں صفائیاں تے منجائیاں کرے دی رہ گئی ہے آج تو آتا ہے کہ تو میری نہ منی میں یہ کر دیاں گا تے وہ کر دیاں گا اللہ فرماندہ سن میرے محمد دا فیصلہ سن میرے پیغمبر دا پیغام سن میرے محمد دا اعلان سن میرے پیغمبر دی تقریر اے اللہ فرمان شاکر دا بول نہیں اے میرا قول نہیں میرا اعلان نہیں اے میرا بیان نہیں ہاں پڑھ کے تینوں سنایا تے میں حقیقت تے میرے پیغمبر دا بیان ہے اے میرے پیغمبر دی تقریر ہے اللہ دے رسول فرماندے فلا تقل لهما توجہ صرف میرے وال نوجوانوں خیال کرے بزرگوں خیال کرے میری ماما تے میری بہناں خیال کرے اللہ دا قرآن ہے فلا تقل لهما اف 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 جے تیرا پاپا کوئی گل کر دے تے کوئی یہی نہ کیتی کر
جے تیری اما کئی گل چکرے متھے تے وٹ نہ پایا کر، جے 5 منٹ روٹی لیٹ ہو جائے تے دسترخوان چاہ کے تے اپنی اما دے منہ تے نہ ماریا کر، جے والد کسے کم تو منع چکرے تے اللہ دی قسم حیا کیتی کر، اپنے پیو دی چٹی داڑھی وچ ہاتھ نہ پایا کر۔ ہائے ہائے تے اساں کیا آدھے ہیں؟ اللہ اکبر، ٹائم دوڑا اجازت نہیں پیا دیندہ کہ کرا مجبوری ہے۔ سبحان اللہ، میں بھائیوں نے آکھیا ہی میرے جمعہ نہ رکھو کیونکہ میری تقریر شروع ہوندی ہے 1.25 گھنٹے تو بعد موڈ میں بن رہا ہوں تے ہن دوڑا ٹائم ختم ہویا پیا تو کچھ میرے بھرا گپیاں چوے دن بھی یہ چھڑنا پتہ نہیں کیسے ویلے 2-4 منٹ پا وہی سو اے جڑیاں 2 ایتاں نے تے اج ختم کر جاوی ہے نا، اگوں پتہ نہیں آمنا بھی ہے یا کوئی نہ، موت ٹائم دے وے یا نہ دے وے۔ اللہ فرماندا ہے اوفن، خیال کریں زبان نہ ہلاویں۔ اچھا میں تو شادی ادے کرنی ہے، میں تو شادی ادے کرنی ہے، اگو ابے انتا اس گل دا کوئی نہیں پتا کہ نشہرے دے مولوی 17,000 دے کے میرا پتر تویز بھی لکھا کے تے بازو نال بدھا ہویا ہے تے ایک جڑا پرانی بیر نال بھی ڈنگا ہے۔ مولوی صاحب برا آکھیا ہے، خطیب صاحب برا آکھیا ہے، حضرت جی نے آکھیا ہے جیوں جیوں بیر دی ٹہنی ہلدی راسی تیری او کرما علی سنگتی دے ماں تے پیو دا بھی دل تیرے والے ہل وئی سی۔ ہائے ہائے ہائے، خدا دا واسطہ ہی انہاں مولویاں لوگاں دیاں عزتاں لیرو لیر کرنا بڑا آسان ہے۔ جے تیرے میرے وچ کو غیرت دی رتی ہوئے میں آکھاں مولوی جی من تویز دے اپنی دھی دے بارے دے اندر، من تویز دے اپنی ملا صاحبہ اپنی بیٹی دے بارے دے اندر، میں تیری دھی دا تویز لے بنایا، میں تیری دھی نال عقد تے نکاح کرنا چاہنا، اللہ دی قسم چاہ کے طلب علم دے مولوی دے متھے تے 12 بج وئی سن، فتوے تینوں لاسی پلیتے تینوں کڑسی تے ناسی تیرے اندر شرم تے حیا کوئی نہیں۔ میں مسیح دا خطیبہ، میں علامہ سلیمان والا، حافظ تے قاری سلیمان والا، او مگر نوجوانا اللہ دا واسطہ دلوں دے کے کہہ رہے ہیں اپنی دھیاں بہناں دی عزت نو محفوظ کر، انہاں مچوں نبیاں دی فنگیاں کول نہ بھیجیا کر، ساری ہر ایک حرکت دا گواہ ہے تے میرا قرآن ہے۔ جیڑا کچھ لینی پوچھنا تیرا کام ہے تے دیونا قرآن نو کھلنا لے رب رحمان دا کام ہے۔ تے جتھے میرے مالک نے جوڑا لکھ چھوڑیا ہے نشہرے دا مولوی ٹپ ٹپ کے بھی آ جائے اس نو تروڑ کوئی نہیں سکدا، تے جے او نہ جوڑے سجے بازو نال بن لے، کھبے بازو نال بن لے، لتاں نال بن لے، گل دے اندر پا لے۔ آ تینوں اس دے بارے دے اندر بھی محمد دا فرمان سنا دیا، میرے محمد نے فرمایا من اللہ کا تمیمتن فقد اشرکا، جس نے گلے وچ تویز پایا او دی آس تے امید تویز تے لگی، میرا محمد دا من اللہ کا تمیمتن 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 فقد اشرکا۔ اہل حدیث لکھے تا مشرکے، دیوبندی لکھے تا مشرکے، مولوی الطاف فرمان نہیں، میرا پیو بھی لکھ کے دے وے او دے نال دا 14 طبقے تے کافر تے مشرک کوئی نہیں۔ میں اپنے محمد دے فرمان نو کانڈ نہیں کرنی، مگر ہاتھ جوڑ کے عرض کروں گا جتھے میرا دوست تیرا والد فیصلہ چکرے رب دا قرآن دائی اوفن، اگو زبان نہ ہلاویں۔ نمبر 4 اللہ دا قرآن دے لا تنہرہما وقل لہما قولا کریما، مارنا تو بڑی دور دی گل، تنہرہما چھڑکا بھی نہ دے میں۔ اچھا اللہ سائیاں ابے جانو والدہ صاحبہ نے کیڑے طریقے نال بولنا ہے، اللہ دی قسم توجہ میرا دوست، قرآن پاک کہہ رہی 15واں سپارہ
پیغمبر پاوی ہے اللہ فرماندا ہے کلہما قولن کلہما قولن کریما پیار نال بولیا کر محبت نال بولیا کر لہجہ نرم رکھیا کر انداز نرم رکھیا کر سونے طریقے نال سونے انداز نال ٹھونے ڈھنگ نال سونے حربے تے اصول نال ابے اوری سختی نال بولن تو آکھ بابا جان او میرے پیارے ابا جان او یار تے ابا کافر بھی ہوئے تے ابراہیم پیغمبر بول کیا دے یا آباد لا تعبد شیطان اے میرے پیارے ابا جان او میرا محبوب بابا شیطان دی پوجا پاٹ نہ کر کافر ہون دے باوجود مشرک ہون دے باوجود خدا دا پاکی ہون دے باوجود ابراہیم پیغمبر اپنے باپ دی عزت کر کے دکھا دیتی اللہ نے قرآن بنا کے محمد سینے تے نازل فرما کے محمد دی امت نو تلقین فرمائی خبردار لا تنہرہما وقل لہما قولا کریما چھڑکا میں نہیں دینا تے پیار نال گفتگو کرنی ہے اگے اللہ فرماندا واخفض جس ویلے ابے اڑی بڈھے ہو جان واخفض لہما جناح الذل من الرحمہ اس ویلے کندھے جڑن اے طاقتاں جڑیاں اے ہمتاں جڑیاں اے قوت جڑی ہے اے بہادری اس نو پیو دے سر تے استعمال نہیں کرنا بلکہ اپنے کندھیاں تے وجود دی طاقت نو جھکا کے رکھنا ہے واخفض واخفض نیواں بن کے رہنا ہے ابے نے اپنے کندھیاں تے چاہنا پوے تے چاہ لویں تین بھی تے چاہندا رہیا جی تین بھی تے کھڑیندا رہیا تین بھی چوریاں پلویندا رہیا تین بھی ٹکی ٹافی تیرے منہ میں پا کے اپنے کندھیاں تے اٹھا کے سیر تے بہا کے گلیاں وچ پھریندا رہیا واخفض اپنے کندھے جھکا میرا دوست واخفض لہما جناح الذل من الرحمہ آخری گل کراں تے اجازت چاہواں جس ویلے باپ فوت ہو جائی والدہ فوت ہو جائی دنیا چھوڑ کے چلے جاون جایا کر قبرستان میرا دوست قبرستان جایا کر میرا بزرگ او میرا بھائی اماں دی قبر تے ویسے بابے دی قبر تے ویسے مامے دی قبر تے ویسے ایک نمبر تے تینوں اپنی موت یاد آسی کہ اماں نے ہٹ کے میرے ویڑے وچ کوئی نہیں آنا والد نے میرے کول کوئی نہیں آنا مگر اس ویلے کیتا کر وقر رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ سائیاں میری اماں تے رحمتہ کر میرے والد تے رحمتہ کر میرے والد دے گناہاں معاف کر میری اماں دے گناہاں معاف کر رحم فرماؤ میرا مالکا کہ جس طرح قر رب ارحمہما کما ربیانی صغیرا میرے چلنا سکھایاس میرے بولنا سکھایاس میرے کھاونا سکھایاس میرے کمانا والا سکھایاس میرے پڑھایاس میرے لکھنا پڑھنا سکھایاس میرے محمد کا طریقہ دسایاس اللہ فرماندا ہے حیا والا بندہ غیرت والا نوجوان عزت والا نوجوان عظمت والا نوجوان ایک پیو دا پتر حلالی ہوا ہوندا ہے جیڑا جیندیاں بھی عزت کرے تے جدا والدین دنیا تے چھوڑ کے چلے جان اس ویلے اللہ فرماندا ہے انہاں دے واسطے اپنے ہاتھ چا کے اللہ دے کول رحمت دیاں درخواستاں تے امیداں کریندے رہ جا نوجوانوں او میرے بھائیو تے بزرگوں تے دوستو اللہ دا واسطے ہی خدا دا واسطہ تین دے کے کہہ رہے ہیں اج ٹائم ہی اپنے والدین دی عزت کر لے قدر کر لے نہ ہٹ کے کوئی نہیں ملنا جے نہیں ہو یقین آؤں تے اپنے والد کو پوچھ لویں اپنی اماں کو پوچھ لویں والدین اتے تنقید نہ کیتی کر والدین نو ماریا نہ کر چھڑکا نہ دتیاں کر تانے نہ مارے کر بکواسا نہ کیتیاں کر
کیوں جے تو اے کم کیتا محمد دے نزدیک بھی تو لانتی ہے، محمد خدا دے نزدیک بھی تو لانتی ہے۔ آخری بات تے غور نال تے دھیان نال سن لو، میرے سامنے 20 سپارہ ہے سورہ عنکبوت ہے، آیت نمبر 7 ہے، اے قرآن ہاتھ وچ بیٹھ کے کھول کے کہہ رہے ہیں، اللہ فرماندا ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا۔ اے 14 طبق دی کائنات دے لوگوں سن لو، اپنے والدین اتے حسن سلوک کرے ہے، احسان کرے ہے، احسان کرے ہے، چنگا ورتی ہے اپنے والدین نال۔ اللہ کدوں توڑی کداں تک؟ اللہ فرماندا ہے اگلی گل تھوڑی جی دھیان نال سن لے، جے تیری اما چا آکھے نا، تیرا والد صاحب چا آکھے پترا تیری شادی بڑے چاہ نال کیتی جائی، بڑیاں دھوم دھام نال کیتی جائی، 10 سال 12 سال 15 سال ہو گئے، ہاں تے نہ کوئی نہیں ہوئی، پترا انج کر میں تیرے نال تے تیری گھرے والی نال گواڈیاں دی رن نو گھلدیاں تے ایک واری نا گجرات جمعراتی شاہ دولے دے دربار اتے اچھاڑی صرف چاڑیا، اور کدائی نو جویندہ نا تے لاہور لگا جا۔ اللہ فرماندا ہے اے نمبر ہے اس مقام اتے آکے، اس سٹیج اتے آکے، اس درجے اتے آکے تین میں اللہ دی وحدانیت تے اللہ دی توحید دے اندر شرک کرن دی دعوت تیرا باپ دے وے، تیری والدہ دے وے، تیرا کنبہ دے وے، تیرا قبیلہ دے وے، اور تیرا مسجد دا ملہ دے وے، خدا دا واسطہ دے کے آدھا پیوں۔ اللہ فرماندا ہے وَإِن جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا إِلَيَّ مرجعكم فأنبئكم بما كنتم تعملون۔ خیال کریں کہ اس کام دی تین کوئی دعوت دے وے نا، جیندے دا دروازہ چھوڑ کے، مالک دا دروازہ چھوڑ کے، رحیم کریم غفور رحیم سمیع علیم علیم بذات الصدور دے مالک تو ہٹا کے کسے اور دروازے وال تین کوئی دعوت دے وے، سکا پیو بھی دے وی نا انکار کر دے وے، چھٹلا دے وے، بابا تیری عزت ضرور ہے، تیرا مقام ضرور ہے، تیرا درجہ ضرور ہے، تیری رفعت بلندی ضرور ہے، مگر میں مار دے سکدا پیارے ابا جان، او میرے والد صاحب، اے میری پیاری اما جان، جے زکریا پیغمبر نو 120 سالاں تک رب ہاں بھی نہ کرے نہ بھی نہ کرے، زبردستی زکریا پتر نہیں لے سکدا۔ میری پیاری اما میں لکھ واری شدولے کول جاواں، لکھ واری لاہور جاواں، کبیر والے جاواں، ملتان جاواں، بڑی سرکار تے جاواں، بہو سلطان تے جاواں، میں ٹھڈے لیندا لیندا مر تا سکدا، جے او دیاں مرضیاں نہ بننا تے اللہ دی قسم کئی شے وی نصیب شرک دی تین دعوت ملے تے اس ویلے اپنے والدین نو ستھرا کر کے جواب دینا ہے بابا اے میں کام نہیں کر سکدا۔ اللہ پاک دوہن تے من اپنے والدین دی عزت تے قدر کرن دی توفیق دے۔ وما علینا الا البلاغ المبین۔